مٹی دی مٹھ ذات ہوندی اے۔ بھئی واہ۔ اینی بس اوقات ہوندی اے، اندر بھانبڑ بلدا رہندا اے۔ اندر بھانبڑ بلدا رہندا اے، اکھیاں وچ برسات ہوندی اے۔ او شاعر ہویاں ایہہ پرتاں کھلیاں، دکھ تے یار سوغات ہوندی اے۔ شاعر ہویاں ایہہ پرتاں کھلیاں، دکھ تے یار سوغات ہوندی اے۔ میں کاغذ تے قلم تے رہ وے۔ واہ واہ۔ میں کاغذ، فلکی، میں کاغذ تے قلم تے رہ وے، یا فیر چوتھی رات ہوندی اے۔ بھئی واہ۔ یا فیر چوتھی رات ہوندی اے۔ جیو۔ ہاں جی، واہ واہ۔ جی مہربانی بابا جی، بڑی مہربانی تہاڈیاں دعاواں۔ انصاری صاحب، دانشمند نہیں اوتھے گل کردے۔ بابے دے ویہڑے چ بہہ کے بابے دی بحر چ کلام سنو بابا جی۔ دانشمند نہیں اوتھے گل کردے، جتھے ہوندا راج بڑبولیاں دا۔ بھئی واہ۔ دانشمند نہیں اوتھے گل کردے، جتھے ہوندا راج بڑبولیاں دا۔ اوئے اوتھے ونڈ وچار تے ونج کاہدا؟ ایہہ سننا بابا جی۔ ہوڑ مت نوں کدی نہ مت دئیے، فائدہ نہیں کوئی درداں پھولیاں دا۔ تے جیہڑی سخیاں سنگ نہیں کھیڈ سکی۔ جیہڑی سخیاں جیہڑی سخیاں سنگ نہیں کھیڈ سکی، پچھو اس توں قدر پٹولیاں دا۔ واہ واہ۔ آمو سامنا مکھ جے ویکھ لئیے، آمو سامنا مکھ جے ویکھ لئیے، مک جاوندا اے کم وچولیاں دا۔ واہ۔ آمو سامنا مکھ جے ویکھ لئیے، مک جاوندا اے کم وچولیاں دا۔ تے شوم کھولدے نہیں، سخی لمبدے نہیں۔ شوم کھولدے نہیں، سخی لمبدے نہیں، قسم رب دی عین بھڑولیاں دا۔ او کم ظرفاں نوں ساجد کی حاصل، تھلے پیراں دے پھل مدھولیاں دا۔ واہ۔ کم ظرفاں نوں ساجد کی حاصل، بہت اچھے۔ تھلے پیراں دے پھل مدھولیاں دا۔ اک دو بولیاں تے فیر حاضری مکمل جی۔ جی۔ اک دو شعر بابا جی دی نذر کہ دریا اکھ دا نیر میں لکھنا چاہنا واں۔ واہ۔ دریا اکھ دا نیر میں لکھنا چاہنا واں، ایہو جہی تحریر میں لکھنا چاہنا واں۔ ماشاءاللہ۔ ٹٹے پھٹے جوڑ کے منظر خواباں دے۔ واہ۔ ٹٹے پھٹے جوڑ کے منظر خواباں دے۔ واہ واہ۔ اوہدی اک تصویر میں لکھنا چاہنا واں۔ وارث شاہ نوں رانجھا، وارث شاہ نوں لکھنا چاہنا رانجھا میں۔ وارث شاہ نوں لکھنا چاہنا رانجھا میں، ماں بولی نوں ہیر میں لکھنا چاہنا واں۔ واہ واہ۔ ماں بولی نوں ہیر میں لکھنا۔ ہیر میں لکھنا چاہنا واں۔ رانجھے بیلے وچ ونجھلی وجائی، رانجھے بیلے وچ۔ بیلے وچ ونجھلی وجائی، سریلا سارا جھنگ ہو گیا۔ اور رانجھے بیلے وچ ونجھلی وجائی۔ ونجھلی وجائی، سریلا سارا جھنگ ہو گیا۔ رج کھاواں گے سی دل وچ سوچیا، رج کھاواں گے سی دل وچ سوچیا، نیائیں وچ بھکھ اگ پئی۔ آخری بولی جی۔ جدوں ویراں نے زمیناں ونڈیاں، جدوں ویراں نے زمیناں ونڈیاں، او بھیناں حصے دا اج آ گیا۔ جی محبتاں۔ بہت شکریہ جی۔ تہاڈا شکریہ، مہربانی۔ ایہہ سن جناب مرزا صاحب۔